محفل نو سجاون لئی اقصی وچ نبیاں دی محفل نو سجاون لئی رب آکھے نبیاں دا رب آکھے نبیاں دا رب آکھے نبیاں دا سردار ضروری اے سلامت رہے سلامت رہے نبیاں دا رب آکھے نبیاں دا سردار ضروری اے تاجدار ختم نبوت دیکھ نو آقا نے تائیوں نال سوایا اے اگلے مصرے پہ ہر بندے کی حاضری چاہیے سنیے گا صدیق نو آقا نے تائیوں نال سوایا اے کیوں ایک یار دے نال ہوڑا ایک یار دے نال ہوڑا ایک یار دے نال ہوڑا دوجہ یار ضروری اے سلامت رہے سلام دے نال ہوڑا ایک یار دے نال ہوڑا دوجہ یار ضروری اے ایک بار ضروری اے لکھ بار